کون؟ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ۔ میرے کریم آقا علیہ السلام دے ایک دن غلام بیٹھے ہوئے، حضرت بلال نبی پاک دی بارگاہ دے اندر آقا علیہ السلام نے فرمایا غلاموں، فرمایا میرا بلال سب تو پہلے جنت دے اندر جائے گا۔ حضرت بلال اٹھ کے کھڑے ہو گئے، کہنے لگے کریم آقا میں کنا تو پہلے جنت دے اندر جاواں گا۔ نبی پاک نے فرمایا او میرے بلال تو میرے ابو بکر نالوں بھی پہلے جائے گا، فرمایا تو میرے عمر نالوں بھی پہلے جائے گا، میرے عثمان نالوں بھی پہلے جائے گا، تو میرے علی نالوں بھی پہلے جائے گا۔ فرمایا بلال میں اللہ دا رسول ہاں، میں تینوں یہ گل دسنا چاہنا۔ فرمایا بلال تو آدم صفی اللہ نالوں بھی پہلے جائے گا، ابراہیم خلیل اللہ نالوں بھی پہلے جنت دے اندر جائے گا، اسماعیل ذبیح اللہ نالوں بھی پہلے جنت دے اندر جائے گا۔ فرمایا موسیٰ کلیم اللہ نہ بھی پہلے جنت دے اندر جائے گا۔ میرے کریم آقا علیہ السلام نے فرمایا او میرے بلال تو عیسیٰ روح اللہ نالوں بھی پہلے جنت دے اندر جائے گا۔ حضرت بلال ہاتھ بن کے عرض کرنے لگے کملی والیا سونیا میں تیرے نالوں بھی پہلے جنت دے اندر جاواں گا۔ میرے آقا علیہ السلام نے فرمایا ہاں پیرے پیارے بلال، فرمایا تو میرے نالوں بھی پہلے جنت دے اندر جائے گا۔ حضرت بلال نے ہاتھ بن لے، عرض کیتی کملی والیا مینوں معاف کر دیا جے، آقا تسی اللہ دے رسول ہو، سونیا تسی اللہ دے حبیب ہو، میں کتے حبشیاں دا پتر ہاں، آقا یا رسول اللہ میں تواڈے نالوں بھی پہلے جنت دے اندر کیویں جا سکنا وا؟ میرے کریم آقا علیہ السلام نے فرمایا او میرے پیارے بلال گل گستاخی دی نہیں، فرمایا بلال میں اللہ دا رسول ہاں، میں تینوں دسنا چاہنا وا۔ فرمایا بلال میں جیڑی اٹھنی تے سوار ہوواں گا او دی نکیل تیرے ہاتھ وچ ہوئے گی۔ او میرے پیارے بلال تو میرے اگے اگے جنت دے اندر جائے گا، میں تیرے پیچھے پیچھے جنت دے اندر جاواں گا۔